پنجابی قلماں، ایہہ ساڈا ویڈیو میگزین ہیگا۔ ایہدے وچ ساڈا مکھ مقصد پنجابی دے لیکھکاں نوں ویڈیو دے روپ وچ ریکارڈ کر کے اگلی جنریشن لئی سانبھ کے رکھنا۔ ساڈے بہت سارے مہان رائٹر ہوئے آ جیہڑے اس فانی سنسار نوں الوداع آکھ گئے، پر اوہناں دی کوئی وی ویڈیو نہیں ملدی۔ تے ساڈا ایہہ اپرالا رہوگا کہ ودھ توں ودھ جنے وی پنجابی دے لیکھک آ، اوہناں نوں ویڈیو دے وچ ریکارڈ کر کے اوہناں دیاں رچناواں نوں رکھیا جاوے۔ تاکہ ساڈیاں اگلیاں گانہاں دیاں جنریشن ساڈا جیہڑا ساہتک ہیریٹیج ہیگا، اوہنوں دیکھ سکن کہ ساڈے کول کڈے مہان رائٹر ہوئے آ۔ جدوں میں ایم اے وچ پڑھدا سی انڈیا، اودوں میں تھند پبلیکیشن شروع کیتی سی۔ تے پہلاں پہلاں جنے وی میں بکاں چھاپیاں، اوہ سارے رائٹراں دی پہلی بک ہوندی سی۔ تے اج اوہ بہت استھاپت رائٹر ہو چکے آ۔ تے اس توں بعد جدوں میں ایم اے دے وچ ہی پڑھدا سیگا، تے اودوں اک میگزین شروع کیتا سی منتھلی، قلماں، تے اوہ 2 سال چلدا رہیا۔ تے اوہ جدوں اسیں 91 دے وچ انڈیا توں کینیڈا آ گئے، تے اوہ فیر بند کرنا پیا۔ تے ایہہ ناں جیہڑا قلماں دا ہے، اوسے میگزین توں لیا ہویا قلماں ناں ہے۔ ساڈے جیہڑا میگزین ہیگا، ایہہ دنیا چ ہر خطے چ وسدا ہویا کوئی وی پنجابی آ، اوہنوں ویلکم ہیگا۔ اور کوئی وی شاعر کسے وی خطے چ وسدا آ، چاہے کسے وی لپی چ لکھدا آ، چاہے اوہ گرمکھی چ لکھدا جاں شاہ مکھی چ لکھدا ہیگا، اوہنوں اسیں کھلا سدا دیندے ہاں کہ ساڈے کول آن کے اپنیاں رچناواں ریکارڈ کرن۔ اور رچناواں ریکارڈ کرن دی کوئی فیس وی نہیں ہے، ساریاں مفت ہن۔ Thank you. میں سب توں پہلاں تے اپنی wife the thank you کرنا چاہنا، کیونکہ ایہناں دے سہیوگ توں بنا میں ایہہ کم شروع نہیں سی کر سکدا۔ میری وائف دی کوشش سیگی کہ توں دوبارہ شروع کر، تے ایہناں دے کہن تے میں دوبارہ شروع کیتا تے ٹیلی ویژن پروگرام اسیں شروع کیتا۔ تے اس توں بعد اسیں اک ہور ہن پروگرام شروع کر رہے ہیگے آں، جیہدا ناں ہے جادوگر۔ اوہ ہر ہفتے آیا کروگا سیٹرڈے نوں، جوائے ٹی وی چینل 10 تے، 4:30 ٹو 5۔ ساڈے کول پاکستان دے وچ ودھ پنجابی بولن والے شاعر بیٹھے آ، پر اسیں اوہناں دیاں رچناواں نوں پڑھ نہیں سکدے، کیونکہ اسیں گرمکھی لپی جاندے ہاں، شاہ مکھی اسیں جاندے نہیں ہیگے۔ تے ویڈیو دے راہیں اسیں اوہناں شاعراں دیاں رچناواں نوں وی سن سکاں گے، اوہناں دا وی آنند مان سکاں گے کہ جتھے وی کوئی شاعر بیٹھا آ، اوہ اپنی رچنا نوں ریکارڈ کراؤنا چاہندا تے ساڈے نال کانٹیکٹ کرے۔ اور جے کسے شاعر کول اپنی ریکارڈ کیتی ہوئی رچنا پئی وی ہیگی آ، تاں وی اوہ ساڈے نال سمپرک کرے تے اسیں اس نوں اپلوڈ کر سکدے ہیگے آں۔ تے ایہہ جیہڑا میگزین ہونا، ایہہ کوئی ویکلی میگزین نہیں ہیگا، کوئی منتھلی نہیں ہیگا، ایہہ اسیں ہر روز ایہنوں اپلوڈ کریا کرنا ہے۔ ہر روز کچھ نہ کچھ نواں آپ سب نوں اوہدے وچ دیکھن نوں ملوگا۔ ایہدا مکھ مقصد تاں صرف پنجابی دے لیکھکاں دیاں رچناواں نوں ہی پروموٹ کرنا ہے، پر میگزین نوں دلچسپ رکھن لئی ایہدے وچ کچھ ہور چیزاں وی شامل کیتیاں گئیاں، جیویں پنجابی سنگر، پنجابی فلمی اداکار، پنجابی کھیڈاں تے صحت سنبھال نال جانکاری، جیہدے وچ سپیشل اسیں ڈاکٹر گلزار چیمہ جی نوں ریکوئسٹ کیتی آ تے اوہناں نے ساڈی ریکوئسٹ من لئی ہیگی آ تے اوہ ہر ہفتے کوئی نہ کوئی نواں سیگمنٹ صحت سمبندھی دیا کرنگے۔ ایہدے وچ کوکنگ شو وی ہوؤگا، بیوٹی ٹپس وی ہوؤگا تے چیٹنگ وی ہوؤگی۔ سو تاں کہ کوئی وی کسے وی طرح ٹیسٹ the پاٹھک آ، درشک آ، اوہ ایہدے تے جا سکے تے اوہدا آنند مان سکے۔